600 میل تے آندا ہا تے وڈا جنگل آ ویندا ہا۔ اوہ ہن 400 میل ونجیا نا، اس سائیڈ۔ رحمت آباد سی پی دا آخری وڈا شہر۔ اتھوں the state آ گئی۔ سمجھے؟ سٹیٹ کیہڑی؟ حیدرآباد؟ حیدرآباد دکن جی۔ دکن سے اوہ رحمت آباد توں اگاں لنگھی، جاندی جان پے شہر۔ واہرلا، بلارشاہ، احمد آباد۔ ایہہ گاندھی گیا، گاندھی مر گیا ہویا، گاندھی ساڈے کول۔ اتنا ہے، اس توں اگاں پہلا سٹیشن آ ریاست دا، اوہدے ناں ہا قاضی پیٹ۔ آخری سٹیشن آ، اوہدے ناں ہا بجواڑہ۔ اتنی 10، 12 سٹیشن جیہڑے ہن، ایہہ سٹیٹ 300 میل سٹیٹ ہے اتھے۔ اس توں اگاں مدراس صوبہ شروع ہو گیا، بجواڑے توں۔ تسی عراق جیہڑا ہے، عراق دے بارے کوئی دسو، کوفہ، فرات، بغداد۔ کوفہ، عراق، بغداد۔ جی، جی۔ اچھا جی، بعد میں سارے لوگ نواں علاقہ آباد ہے۔ اساں جتھے گئے، اساں نے پہلی جہاز وچ پیر چور کے ڈونگھا ہو گئے۔ سانوں اتھے کچھے نہ دتے پہن لو۔ ہن شوق پال اٹھے وے۔ تہاکوں میں تے میکوں تسی۔ لکائی رکھاں بھائی، اینوں پتہ نہ لگے بھائی، سارے پیر چڑھی اسی بھی ٹرے۔ انہاں نوں اگلے نوں پتہ، ہاں، ڈاکٹر۔ تے دوجے دن فالن بھائی، فالن۔ ڈاکٹر جی ہو گئے، ڈاکٹر صاحب آ۔ کچھے اتار کے بھی رکھ لیے۔ میں کچھے اتارے، پتہ لگ گیا جو اوہ آئی کہنا، ہائے، اگلے ویکھ کے میں رپورٹ بنا لئی۔ شہر بصرے دے وچ نا، نہر کوئی کھٹی ہے تے نہ ہی قدرتی طور تے کوئی پانی جئی آئی۔ وہندی ہے۔ اوہ سرے تے پانی نا، وچ جا کے ڈھیر سارا تالاب کھلوتا۔ اچھا، ایڈا جی ہو گیا۔ ایہہ میں پاس کرو۔ سانوں جی لے گئے، بدلے، کتا مٹا والے تو چلے گئے۔ لا دیو مدھو گلو بھی۔ نائی کھلے، غسل خانے ہی۔ سر سے لے کے سارا منہ چلے۔ کتا ساڈیاں جیویں ایہہ گڈی گئی دا اوہ ہوندا نا، اس یارے اوہدے وچ۔ اچھا، دھووݨ۔ سٹی وے۔ ڈرائی کلین ہوندا پیا۔ ہاں۔ اچھا۔ اوہ جی، اوہ اتھے ساڑ دتیاں، اساں نے پاس کر کے بس لے کے واپس آئے نے۔ اتھے سانوں لے گئے ہن، ساڈا کیمپ آ اتھے۔ ساڈا کیمپ انہاں میں لایا، 2-4 کلے یا چھ اگاں۔ سانوں لہایا، کوئی آدمی نہ ادھر آوے، نہ تساں ادھر جاؤ۔ اچھا۔ کوئی نہیں ہوئی سے۔ اوہ عرشے اللہ کیتے مان کو جان نہیں۔ ایسا بات ترنت پھر سے بلو گئے اسے۔ اچھا، اتھے واہ واہ خوش۔ راشن دیوے عام۔ ایہہ وی ساری کوٹلی دے وچ ہے پکئی ہے۔ اوہ بنائی ہوئی۔ کھانا پکدا جی دے وچ۔ تے کھانے اس دے باہر نا چار پیٹیاں پئیاں کھلیاں۔ او جی، تم کجھ گھر تے لے نہیں۔ اساڈے کھجور نوں دے، اساں کھجور دیاں پتراں چوں بنیندے آں۔ ٹینے تے بند ہئی، گٹے وچوں نکلے ہوئے۔ جیویں سگرٹاں دی ڈبی ہوندی ہے تے پلاسٹک والے ڈبیاں بنیاں ٹین دے وچ ہی، جتنیاں چاہو اتنیاں کھاؤ۔ نمبر 2 تے انجیر آہدے ہن۔ اساں پئی کھبارہ ہی آکھ لیا۔ اوہ ایران دے علاقے دا۔ بڑی مٹھی سوادی شے ہے۔ او جی، اس چوں اگاں سوگی کھل، سفید چٹی سوہنی۔ چھوہر آہدے، اوہ جس دا پہلے میں پھک۔ واہ، واہ۔ عمر ہور آئی ساڈی۔ اس کا خرمان۔ واہ۔ ایہہ چار چیزاں باہر پھر کوئی۔ اوتھے تسی عیاشی کیتی؟ جی۔ ہاں۔ عیش کیتی، عیش۔ بہت زیادہ۔ چھ ست ٹرالی پچھے رہ ویندا۔ اصل جد نکلے ہاں نا، اگوں جیہڑا سٹیشن بنیا، گڈی اٹھویں پہر نا، 24 گھنٹے دے بعد بغداد توں اتھے بصرے آندے ریل۔ اتھوں واپس ویندے۔ ہور اس علاقے تے رستہ چلن دا کوئی نہ، کائی شے چلے۔ کتنا فاصلہ آئی بصرہ بغداد دا، کتنا وچ میل ہن؟ آہدے 200 میل۔ اچھا، 200۔ بصرہ بغداد 200 میل ہے۔ بصرہ جگہ ہندیہ تے سٹیشن ہے جی۔ گڈی ویندی آندی ہے اٹھیں پہر۔ حکومت دارالسلام ہے۔ اتھے بچپن آ گیا، ناں کیا، تے اوہ حکومت کریندا اوہدا ماما۔ اوہ جیہڑے نیں، اوہدے وچ علاقے چ اساں کوئی رہیا 10 اک مہینے۔ ہک ویر نے ماڑی دیاں کنیاں ہوئیاں۔ جی ہاں۔ اساں ڈٹھا، ساول گئی، گھاہ جیہا جم پیا۔ گھاہ کیا جی، اوہ نقشہ نہیں، اسبغول۔ ہاں، اسبغول۔ تے اساڈے کول رقبے ہن، توڑے جنگل تھل۔ اتھے تائیں میرا لا گئے تے گڑبڑ۔ اوہ کوئی نہ لا، کوئی جتھے تائیں واپرے۔ ٹھیک ہے۔ او جی، ایسا مرد غریب بھی تے ہوندے نا ہاجا۔ انہاں بڑا اکٹھا کیتا او۔ تے پائی ہے منائی کہ بوری بنا لو، کس طریقے۔ او نہ ہور کوئی شے نہیں۔ ککے رنگ دی ایڈی روڑی بجری دی ہے۔ بغداد وچ ایہہ وی 200 کہ 300 میل ہے، جتھے ہن کربلا وغیرہ انہاں بنایا ہویا ہے۔ جتھے سارے اماماں دیاں قبراں شبراں نے وہ۔ اتھے 85 میل اگاں کھلا ہے کوفہ۔ دریا واہندا پیا ہے فرات۔ دریا فرات دے کنارے کنارے گھاہ سارے سبزہ، کوئی درخت کوئی۔ ایہہ دریا ہے نا جی، تسی ہیٹھے ٹرو، نیڑے نہیں ٹردے، دڑم کر کے ریت وچ آ جاؤ، کوئی نکلے۔ دریا واہندا پیا، پکھو پیندا، پانی شوہدا نہیں پی سکدا۔ ٹھیک ہے، منو۔ میں تے بہتر وچ نہیں ویندا۔ ٹردا پائے۔ اوہ جیہڑے نے، ہر کوفہ، پچھے فلوجہ، آبادیاں دریا تے ہن۔ انہاں اوہ پلیٹ فارم جیہے بنائے ہن پکے۔ اس دے وچ دریا چ آئے، دریا چ نکل گئے، پار گئے کہ جن ضرورت۔ ایہہ جو اجاڑ گیا اوہ کوفہ۔ اس لے زواری تے دربار تے مقبرے تے تساں ویکھے ہن؟ مقبرے تے دربار سنائی چ آئے، لکھائی چ نہیں آئے۔ اتھوں آکھیا نے بھئی تے شام ہے 600 میل۔ 600 میل تے شام ہے۔ تے شام تے اگاں 400 میل تے مدینہ پاک۔ تے ہاں، 600 میل نہیں، 900 میل۔ 900 میل تے ہے شام۔ ہاں، شام۔ تے ایہہ اہل بیت دے قیدی جیہڑے نے بنائے ہن عورتاں۔ تے حضرت زینب۔ نہ۔ زین العابدین۔ زین العابدین۔ انہاں دا ساربان جیہڑا لے کے ونجنا ہا 900 میل شام۔ اوہ شام لے گیا۔ 900 میل کوئی سا دیہاڑی اٹھن ونجنا، پتہ نہیں کتنی میعاد لگی۔ اتھے گیا نا، اوہ جیہڑا اتھے ہا سربراہ یزید، یزید اتھے ہے شام۔ یزید دی گھر آئی بیوی، اوہدا ناں ہندا۔ اوہ ہندا ہی صاحب ہے، ساری جاندی ہے، ایہہ کوئی نوکر ہے۔ کٹا دتا ہوئی ایہہ کہ یزید آ گیا، اس قسم چا کے آکھیا بھئی توں اتھے 900 میل دے سفر، میں کوئی علم نہیں، اوہ کون؟ اوہ کے ہویا؟ ابن زیاد جیہڑا ہے نا، عبداللہ ابن زیاد، جس نے ایہہ سارا فساد کیتا ہے، میں قسم چا کے آہدا، میں نہیں ڈٹھا ہویا، میں کوئی پتہ نہیں۔ میری ساں کوئی گل نہیں ہوئی، ٹیلی فون ہی کوئی نہیں، تینوں پتہ ہے۔ اتھاں کوئی آیا گیا تے کوئی نہیں آیا۔ ایہہ زیادتی ہے کہ اس میری کوئی ایسی کوئی گل۔ سمجھے جی؟ تے میتھوں قرآن چوا لے، اس نے اتھے آکھیا ہے، جیہڑا اس وقت مدینے پاک دا گورنر ہے۔ میں اس نوں اچیچا آکھیا کہ میری بیعت کاں، آل بیت دے خاندان وچ انہاں نے نہیں آکھنا، دوجیاں لوکاں نے آکھنا۔ میں اس نوں ایہہ ہدایت کیتی ہے کہ ایڈے تے بیٹھے نے۔ ایہہ وت قافلہ آ کے کتھے آئے؟ ایہہ وکھرا اگاں جا ہے، اتھے انہاں مائیاں پاکاں دا بنیا مزار وغیرہ۔ اوہ بازار گیا ہاں نا، گلی یا سڑک ہمیشہ کاں بند کر دتی گئی۔ تے ایہہ سڑک کوئی نہیں۔ اس علاقے نہ کوئی مرد غیر آئے۔ جس لے تسی گئے ہو جنگ عظیم دوم وچ، تساں انڈیا گئے ہو۔ ہاں، پہلے کیہڑے شہر وچ گئے آئے؟ اسیں جلندھر گئے سی۔ پہلے جلندھر گئے؟ ہاں۔ اچھا، اچھا، جلندھر توں بعد؟ جلندھر بعد باہر لے گئے فوراً اگلے شہر میں، چلی جنگ لگے ہوئے ہیں۔ جی ہاں، جی ہاں۔ بس ہن ایہہ تے پئے بس چھکڑے لگے نے، بس عراق وچ بندے بلے آں تے ہندوستان ویکھا ہے نا سارا۔ ایہہ تاں عرض کیتی نے، ساڈا ایہہ پہلا سٹیشن انہاں دا دہلی وگاں آیا نا چھوٹا، نظام الدین اولیاء والا۔ جی ہاں، جی ہاں۔ ایہہ ویکھدے باندر ودے اتنے نا، دہلی سٹیشن تے شاید۔ اس چوں کہ چلیے اس سائیڈ تے، ایہہ بمبے سائیڈ تے پیا ویندا ہے۔ باندر کئی بیٹھے تے گڈی چل گئی۔ ایہہ اتھے بن کے نظام، اپنا اولیاء دے دھرک مریسن تے، اچھا، لہہ آسن نظام الدین اولیاء کول، دھرک مریندے ول آسن۔ تے اس توں اگاں او 600 میل تے مکھا ودا ہے اٹارسی۔ اٹارسی، اچھا۔ اٹارسی جیہڑا اس سائیڈ جیہڑے، او ویندا ہے، مطلب، رحمت آباد ونجنا ہووے تے مدراس تے اس پھر ویندا ہے۔ 12 کو میلاں جو چندواڑا جنگل کھلا۔ اوہدے وچ ودے لنگور۔ لنگور جو ویکھے، لنگور وڈے ہوندے باندر شاندر نال۔ اساں آکھے تے بڑا ڈر لگ۔ انہاں کہے تے صحیح کہہ تے ایہہ زمین دے اندر درخت تے چھال مریسے درخت۔ دوجے درخت تے چھال مارے درخت۔ میں تے زمین تے نہیں۔ زمین تے ٹر کے نہیں۔ درخت تے چھال مارے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تے جیہڑی گئی سدھی اگے بمبے دے، او اگوں آ گیا۔ نگسا، کیویں، جبل پور تے جبل پور، مئو بڑی وڈی چھاؤنی اگوں مئو۔ مئو، ٹھیک۔ مئو توں اگاں رتلام بڑا وڈا شہر ہے، رتلام۔ اس توں اگاں اس سائیڈ دے ونجو تاں او آندی ہے، اس سائیڈ دے آپو آپ شہر دے جنگل علاقہ جو ہویا مکہ، اتنا علاقہ کسے ملک کول کوئی نہیں۔ مدراس دا کیا آہدے پئے او، تسی جنگل وچ گئے آئے؟ جی۔ جتھے چرسی ہن کھوہ۔ او ہا۔ او کیویں دی گل آئی؟ او مکھا سانوں لے گئے، او جی جا ہائی کوئمبٹور۔ ضلع ہا، ضلع دا ناں ہا کوئمبٹور۔ اساں جی کوئمبٹور لے گئے، کوئمبٹور چوں 40-50 میل تے ہا، او نہیں گساواں۔ او جی چرسے مرسے آئے تے او جنگل جیہا ہا، کھا گو کھلو۔ ڈنگر ڈھور ہندوستانی۔ ڈنگر ڈھور کوئی نہیں۔ پورے عرب ککڑ ای۔ کوئی چیز۔ کوئی ککڑ بکڑ کوئی۔ پتہ نہیں کی گزارا کر رہے ہن۔ خریدے پئے۔ آپ او جیہڑے نے او سارے لے، اوتھے چھندواڑیوں، چھندواڑا پیا آہندا ہے۔ اوہدے چرسے تے۔ تے او تاں اتھے تے سپ ڈٹھے تے لوک ہولدے نہیں کہ لے۔ سپ۔ اتھے دسے نا سپ۔ ہاں، کھوہ وچ سپ۔ کھوہ جاں سپ۔ ہک سپ ماریا، دو نکل آئے۔ ہاں۔ پہلے تاں سانوں پتہ کوئی نہ۔ تے چار ویندے پانی پیواں ہے، بڑا ٹھڈا ہی ہے وہ۔ او چڑھدا ہے نا پوڑی نال لہہ ونجی دا ہے ہیٹھ۔ تے او جیہڑے ظاہر ہو گئے نے گل۔ میں تو لگا ڈر سانوں۔ تے او کیہڑا، جی؟ اتھے جیہڑی انہاں کیمپ لگا ہویا ہئی ڈچ عورتاں والا، او کتھے، مدراس، کلکتے آئی؟ او جیہڑا کیمپ لگا ہویا ہئی ڈچ عورتاں والا۔ ہاں، او لگا ہویا ہئی سائیں، کیمپ دور ہے، مدراس علاقہ۔ مدراس علاقہ ہے۔ ہاں۔ اچھا، او انگریز افسر کے وی؟ ہاں جی۔ او انگریز افسر لے ویندا ہئی؟ او پنڈ وچ کیمپ وچ ویندا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ دو رناں چڑھا لیا لا مکھاں۔ اس دیاں چاہندیاں تاں ہیں وے مرد ملے۔ ہاں، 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 ہاں۔ لیکن میں انہاں چوں نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ میں پیرے پانا۔ ہاں۔ وہ بہن چود لے آندا میرے کول، ایک اپنے کول، میرے کول۔ اس بیٹھی جاندی، میں گڈی چوں نا، پرواں چ، او ویلا ہوندا، نماشاں لٹ پٹ نہیں ہوندا۔ میں پر پہلے پکی سڑک تے بیٹھا نہیں، انہاں دی تے او پھر کے گڈی چ وڑے تے یار باہر لگا۔ او اے، آپ انہاں علاقے نے انہاں بنایا، او کے بہن، لچپنا، کلب۔ کلب، رناں۔ جیہڑیاں اوتھے گئیاں نیں، اک گانے وچ۔ پھر والے اکٹھے ہوئے۔ سارے گندے لوک اکٹھے ہوئے۔ بھئی اوہ وی ایڈے چنگے نہ جیہڑے تہانوں دسیا کہ گورے ونج وڑیاں، کوئی بنے بٹڑیا، اوہ ڈڈا ڈڈا، بھین دے لانے دی 5 منٹ۔ صحیح۔ ہتھ کرے۔ مدراسی گنتی تاں سناؤ ہک واری۔ اس وقت تو سنائی نہیں۔ ہاں، نہیں، اوہ وت سناؤ۔ ونے، رنڈے، مونے، نالے، انجے، آرے، ایڑے، اٹے، امب دے پتے۔ 10 ہو گئے۔ پت ونے، پت رنڈے، پت مونے، پت نالے، پت انجے، پت آرے، پت ایڑے، پت ایڑے دے 20۔ واہ، اچھا۔ ایہہ کیندے کولوں سکھ لئی آئے اتھوں؟ اتھے جدوں کو رہندے جو ہاسے۔ کہ جیہڑے نالے ہمارے ہاسے سانوں تو جنگ ختم ہو گیا نا۔ پچھ پرتی سانی کھائے گا جتھے بیٹھے نا۔ او روس وچ کیویں پھس گیا ہائی؟ ہٹلر دی فوج کیویں پھسی آہی؟ جی؟ ماسکو، روس وچ کیویں پھس گئی آہی ہٹلر دی فوج؟ ہٹلر دی فوج پچھے، اوہدا دارومدار آ انڈیا تے آون دا۔ ہاں، انڈیا دا۔ اوہدے رستے چ آ روسی علاقہ۔ اس انہاں نال معاہدہ کر لیا بھئی اتھے جنگ تہاڈا ساڈا کوئی نہ سی۔ ٹھیک ہے جی سر، معاہدہ ہو گیا۔ اس معاہدے دی وجہ توں انہاں اپنا کوئی شری سامان نہیں تے فوجی کجھ تاں کرے نہ، کوئی نہ۔ اوہ روسی علاقے دے کول آئے نا، تے انہاں چاپلوسی ولا کے فلانا ایہہ پیا دا، فلانا ایہہ، جیویں ہوندا۔ انہاں اکسا کھلاریا، انہاں کوئی فائرنگ کر دتی۔ ایہہ انہاں نوں جاندے کجھ نہ، اپنے جان بہت کمزور سمجھدے ہن۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ بھین دے اگے ونج جاتی نے، جیویں سبجیکٹ لوئے نے۔ اوہ اگوں ملے، پچھوں ملے۔ 20 20، 25، 50 50 میل تائیں مین لگے گئے، لاریاں وی ہن نا کول، وچ بجا رکھی۔ جی ہاں۔ اگوں جی انہاں نوں علم کوئی نہ بھئی جٹ وچے لاری نہیں چلدی۔ ہاں، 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 ہاں۔ کیسری دی گر ہوئی تے آکھے بنا۔ ابے نہ ہوئے، او کوئی نہ آکھے یار، ہن برف پون، باقی برف پوندی تے کیہڑا برف، کوئی پہاڑ ڈھے پونا۔ پوندی راہسی تے تنی نشان، 20 میل تے ونج۔ ایہہ پتہ تاں نہیں ہے بھئی اوہدے بچڑے مار کے لاری چلدی نہیں۔ لاریاں نے ہتھ مارے، لاریاں آکھیا نہ، اتھاں ہی رہاں۔ اتھے گئے پھس۔ شام ہو گئی، لکن دی راہ کوئی نہیں۔ برف شروع ہو گئی۔ تے رات پوری پونی، پوری رات برف پوندی رہی۔ جتنے تائیں کوئی جیندا رہیا، جیہڑے چھپے مر گئے تے سارے سینڈ ہو، ختم۔ اللہ دی مار پئی ہٹلر تے۔ ختم۔ ہٹلر نوں جس لے پتہ لگا وت کے وت پچھوں آیا نا بھج کے، اوہ تاں پچھے کسے ریسٹ کیمپ چ آ یا کتھے آ، اوہ فوج دے نال کوئی نہ۔ فوج دے جرنیل ہن، اوہ تاں آپ کوئی نہ۔ اوہ بھج کے آیا، پتہ کیتا وا۔ پتہ لگ گیا وچ تے ہک ہی نہیں بندہ جیندا، سب مر گئے۔ مینوں پتہ ہے، مینوں اگلے نپ لیا تاں قلعے سے۔ ہاں، ہاں۔ جیں ونج کے اپنے آپ تے نا رکھیو۔ فائر کر دتا۔ پہاڑی دی غار تے آدن کھلوتا ہے۔ غار دے وچ ونج پے، غار پتہ نہیں کتنی اگاں ڈونگھی ہے، لبھدا ہے۔ لبھدا۔ ایہہ گل نہیں ٹرائی لو۔ جس لے وت تہانوں پتہ لگا۔ اساں پتہ سارا لگ گیا اتھے سنا۔ اساں کوئی ایڈے دور ہو سے تم۔ اوہ علاقہ تے فٹافٹ خبراں دے بعد سب بغداد تے علاقے، ایران تے ساری نکلی اس لے علاقے۔ جس لے اوہدے مرن دی اطلاع جس لے آئی، تسی اس لے کیہڑے شہر وچ آہے؟ جس لے ہٹلر دے مرن دی ہوئی، ہٹلر دے مرن دی ہوئی تے اساں تاں اتھاں عراق وچ۔ عراق ہے، عراق۔ ہاں۔ لیکن جشن مدراس وچ منایا ہی وت اوہدے مرن دا؟ جی۔ اوہدے مرن دا جشن منایا ہی مدراس وچ؟ او تاں آئے جو سانوں پتہ کوئی نہ ہوا بڑے اعلان ہونے۔ سانوں کہ راتی رول کال ہوندا ہا، گنتی نماشیں سوتے چرکے ہوندی آہی، وہ سارے سپاہی پورے، فلانا فلانا سپاہی فلانی ڈیوٹی تے ہوسی، فلانا فلانی کوارٹر گارڈ تے ہوسی، فلانا، ایہہ سب کجھ ہوندا ہے۔ اوہ ہو گیا نا۔ تے سانوں دسیا گیا صبح اپنے کٹاں مٹاں سانبھ لیوے۔ باہر وڈے سٹیشن تے ونجنے، کرائی ونجنا۔ سپاہیاں نوں کوئی نہیں پتہ، بلکہ بہوں افسراں تاں نہ پتہ، کوئی نہ دسیندا کسے۔ کسے انگریز افسر نوں اردو وی آندی آہی؟ اردو؟ انگریز افسر۔ اب انگریز افسراں نوں وچ ہن ورلے اردو آندی ہے۔ مثلاً اوہ کیویں یار بولدے ہن؟ کس طرح؟ مطلب، اڑ اڑ کے۔ اڑ اڑ کے۔ ہاں، اوہ صحیح تشدد نہ بول۔ کیہڑا کیہڑا انڈیا شہر تسی ویکھیا؟ مدراس، کلکتہ؟ ایہہ نکلیا مکان۔ اس سائیڈ تے ویکھو، اللہ پاک نے زمین بنائی ہے۔ لاہوروں 1800-2000 میل تے کھلا ہے کلکتہ۔ کلکتہ شہر اے، اندر وار اے دریا ہگلی پیا وہندا۔ اے ہگلی وچ پل ہے۔ کلکتہ شہر اے کھلا ہے۔ ہگلی دا پانی اگاں وڑ گیا ہے پہاڑ۔ اتھے دریا جمنا ہک وہندا پیا ہے۔ بہوں لوکاں دا آکھن ہے کہ ایہہ جمنا والا پانی، ایہہ ہگلی والا پانی۔ 1800 میل ہے۔ ہگلی نکلیا نا، تے ایہہ شہر آ ویندے ہن جی، پانی پت، سانی پت، مراد آباد تے شاہجہاں پور، بریلی، تے بنارس۔ لکھنؤ۔ لکھنؤ اس تے اگاں آندا۔ ایہہ جیہڑا صوبہ بہار ہے نا، بہار، ایہہ مسلمان بہوں ہن اس وچ۔ اچھا، ٹھیک ہے۔ بابری مسجد وی بہار وچ ہے، جیہڑی نے ڈھائی ہے، وت آہے بنا دینے، وت کوئی نہیں بنائی۔ وت ہن سنے 26 سال توں بعد وت رولا پیا دے۔ کوئی بنے تے وت رولا کٹوں۔ ایہہ اس پاسے مسلمان بہوں ہن۔ پنجاب جو کدی وڈے ہوندا نا، پنجاب تے بہار مسلماناں دی ویندا چا۔ ایہہ دھیے اتنی لودھاں ہندو پئے، وڈے وڈے شہر بھرے پئے۔ میسور تسی گئے، اوہدے کوئی حالات دساؤ، کیہڑا آہدے پئے آہے، صادق آہی؟ جی، میسور۔ میسور۔ اوہدا مکان ہا، انہاں دسیا وا ایہہ مکان ٹیپو دا ہے۔ ٹیپو سلطان دا۔ جی ہاں، اوہی گول بنیا ہویا۔ اوہدے آسے پاسے کھائی کھٹی ہوئی ہے، پانی دی بھری ہوئی۔ چوڑائی اوہدی اتنی ہے، بندہ نہ ٹپ سکدا۔ سپاہی دروازے دے دو کھلے، انہاں کول پھٹا پیا ہے۔ سمجھی؟ اوہ پھٹا گیا کریسن کھائی توں، لنگھ ویسن، لنگھ آسن، اوہ تاں ڈیوٹی تے کھلے۔ اسانوں پتہ لگا اتھے کی، اتھے جانے ٹیپو دیاں عورتاں۔ عورتاں اس خاندان دیاں۔ جی ہاں۔ تے اوہ میر صادق والی جیہڑی گل، اوہ کیویں دسیندے پئے؟ اوہ میر صادق تاں ہا نا، انہاں دا بڑا لگدا ٹیپوآں دا۔ ایہہ فتح علی ٹیپو آئے سی پہلے۔ ایندا پیو حیدر علی ٹیپو۔ حیدر علی۔ حیدر علی ٹیپو ہا، ایہہ اوہدا پترا فتح علی ٹیپو۔ ایہہ بڑا بہادر مرد ہے۔ میسور دے پاسے اوہ جا ہائی وڑنگا کے کوئی۔ سرنگا پٹم؟ اورنگا پٹم۔ ہاں، اورنگا پٹم۔ اورنگا پٹم۔ جتھے اس دی 150 فوج ہے۔ سمجھے جی؟ نال ہے اورنگا پٹم۔ سمجھے جی؟ میسور دی۔ اس آکھیا اس سور نوں، اوہ جیہڑا صادق۔ بابا بنیا ہویا نا صادق، میر صادق۔ دفعہ اورنگا پٹم، دانی بلا رہے، ونڈ آ رہا، جلدی آؤ بھائی، آؤ جاؤ۔ انہاں نے آکھیا کہ فوراً آؤ جی، ایہہ آ ویسی۔ بندے نکل آسن، حالاں کلا ہے۔ کلا مرد بہادر آ مکا دے، تلوار لے کے نکل آیا، پنج ست مارے، کپے سر انہاں دے، پر فوج تاں آئی کوئی نہ، دلے دے بچے سدھی کوئی نہ۔ کیہڑے لالچ کیہڑے چ آیا ای اوہ؟ جی؟ انگریزاں کیہڑا لالچ دتا ای اس نوں، صادق نوں؟ بھئی تینوں ایہہ نوابی اساں کے کرنی؟ ایہہ نوابی ہے، ایہہ تیری ٹیپوآں والی تیں دے چھڑساں، نواب بنائے سی۔ ایہہ جو نواب جیہڑا ہا سراج الدولہ، اوہ تاں میر جعفر ہے۔ بنگال ہے۔ جی ہاں۔ انہاں دا ہے نا، جعفر از بنگال، صادق از دکن، بے گور بے کفن، ننگے دین ننگے وطن۔ جی ہاں۔ ننگے ملت، ننگے دین، ننگے وطن۔ ننگے وطن، جی ہاں جی۔ اس طرح، ہاں۔ ایہہ وا تسی اتنا انڈیا پھردے ودے رہے، کتھائیں کوئی نہرو نہیں ویکھیا تسی؟ مکو نہرو ہی تے ویکھے کنجر جیہڑا اوہ بہن چودے کو۔ Red cliff. Red cliff. Red cliff کے بے ایمانی کیتی ہائی؟ اک وکیل آ بہن دا چوڈو جوندا۔ رشوت خور ہے۔ انہاں آ بہن تے رد کیوں لے نہیں؟ اس تے آ گیا، چل لے۔ ایہہ ضلع انہاں نے دے چھوڑیا۔ کیہڑا؟ گسانہ نہیں۔ گرداس۔ جی؟ گرداس پور۔ ہاں، گرداس پور۔ کیوں دتا سی؟ اوہدے کیہڑا راز آئی گرداس پور دا؟ گرداس پور، گرداس پور تے امرتسر ملے ہوئے۔ ملے ہوئے، ٹھیک ہے۔ ہاں۔ تے سانوں راہ ملے نہیں۔ ساڈا گرداس پور دے متھے توں ہی ساڈا راہ، ساڈا۔ جے ساڈا گرداس پور ہووندا، تے انہاں دلیاں دا راہ کشمیر تے۔ کشمیر چ کوئی نہیں۔ کوئی نہیں۔ ایہہ ڈکی بہنے۔ او پہاڑ کھلے نے جی۔ کشمیر والا اس پاسے، جدے اتے کھلا ہے شملہ، ڈلہوزی، کسولی، پالم پور، دھرمشالہ تے دارجلنگ۔ سمجھے؟ اتنا انہاں بنایا شملہ ڈلہوزی والا۔ اس پہاڑ دے دامن ہے، ایہہ علاقہ ہے سہارنپور۔ سہارنپور ہے تلا۔ جی، جی۔ علاقہ سارا۔ سمجھی؟ ایہہ اس علاقے دا ہے۔ اتھے ایہہ جموں ہے۔ اتھے پہ نکلدا ہے دریا جمنا، جیہڑے نال اوہ جمنا ہو گیا۔ تے اس توں 5 میل اگے کھلا ہے گنگا، اوہدی جے گنگوتری جھیل ہے، اتوں پانی ہیٹھاں آندا کھلا ہے۔ او لالے بہن چ کوٹلے والے سواہ دی اس چ واہ سٹے۔ گنگا چ واہ سٹے۔ جی، جی، جی۔ تسی 19 سن 40 وچ لاہور رہ آئے ہو؟ جی؟ لاہور تسی رہے ہو 19 سن 40، 42 وچ؟ ہاں، پہلے رہے ہاں۔ پہلے رہے ہو؟ ہاں۔ اچھا۔ 45، 44 دے گھر آ گیا۔ 45 تقسیم ہو گئے، 47 چ ہوئی ہے میرا خیال ہے۔ اساں پہلے آ گئے سی۔ ختم ہو گئی نا جنگ۔ لاہور، اس وقت لاہور وچ ہندو سکھ تسی ویکھے ہن؟ جی؟ لاہور جیہڑے ہندو سکھ ہن، ہاں۔ گھر ویکھے ہن انہاں دے آباد گھر؟ بہت مکھاں ہندو سکھ ہیں۔ تھوڑے سکھ تاں پراں ہیں۔ پچھے میں منی نا امرتسر دے۔ لاہوروں امرتسر کھلا 30 میل۔ تے او واگھے کول؟ جی؟ واگھا۔ او واگھے توں۔ واگھا 12، 9 میل تے آ وڑے نا۔ تے ہن او 21 میل رہ گیا۔ ایہ جی تے لاہوروں امرتسر رستے چ آندا ادھ پدھ آئی اٹاری شام سنگھ، سکھاں دا شہر ہے۔ اٹاری شام سنگھ۔ اتھے سکھ، فلانی کور نے، فلانی کور، مہندر کور نوں کہہ رہی ہیں۔ ایہ بھئی جنگلی ہاڑ ہیں تے کوئی نہیں۔ ایہ سکھاں والا حصہ۔ تے ہاں، باقی ہر کسے دین ایمان ہے۔ او رام سنگھ جیہڑا دو دفعہ وزیر اعلیٰ اعظم رہے ہندوستان، انڈیا دا۔ آ وڑے اپنے اتھے۔ جہلم۔ نہیں، نہیں۔ جتھے پیدا ہویا ہے گوساواں۔ ستیا۔ میرے جتھے بابا گرو نانک پیدا ہویا۔ ہاں، ہاں، ننکانہ صاحب۔ ننکانہ، ہاں، تو تھوڑا ننکانہ۔ ننکانہ صاحب۔ ننکانے۔ جتھے ٹی وی چ روندا کھلا۔ روندا کھلا۔ اپنا ایمان، اپنا۔ ہاں، ہاں۔ اتھے اس، مطلب، ایہو ہک آکھیا نے، مٹی مٹی دا میں پتلا تے نانک میرے ناں۔ ہاں، ہاں، ہاں۔ جس لے وت ہجرت ہوئی آئی، ادوں آئے مسلمان، ادوں ہندو سکھ گئے، اس لے دے حالات؟ مسلمان پچھے اس 30 میل پار بن ہوئے دا۔ ننکانہ۔ ہاں، جیہڑا میں وت جوت سنگھ اک آ۔ او بیلی آئے دا ساڈے کلیار دا؟ نہیں، ساڈا صدر نہیں، پٹھان، اچھا۔ عمران خان۔ ہاں، ہاں۔ او آ، میں جو اشتہار کرکٹ کھیڈن والا۔ کرکٹ۔ اچھا۔ او آئے دا سومت بیلی جوتا۔ اس آکھیا، یار، اتھے تھا راہ دی میں نے۔ اچھا۔ او راہ دے دتا، ایہ وچوں لدھیانہ تاں ادھر رہ گیا ہے۔ ایہ کافی علاقہ ہا۔ او کرتار پور۔ جی ہاں، ایہ لگ آنے، جو لگ وینے، کھلا ہے نا لکھان۔ نہیں، جس لے پاکستان بنیا ہے، ہاں، اس لے دے حالات۔ اس لے پاکستان بنیا ہویا تاں اجازت دتی بھئی تساں ادھوں وی لگ سکدے۔ جس لے نہیں تاں پہلا راہ تاں او لاہوروں ہے۔ جی ٹھیک۔ اس لے، جس لے 47 دے جیہڑے کوئی حالات، او کیویں دے ہن؟ جس لے ادھوں گئے، سکھ گئے تے ادھوں مسلمان، اس لے دے حالات کیویں ہن؟ کیویں حالات ہیں؟ کجھ ہندو اس طرح گئے، بس اتھے او رہن مسلمان دے ڈاڈھے۔ اتھے بھیڑے پر ساڈے چک دے ہندو یقین جان رہنا چاہندے ہیں۔ او دھنو وغیرہ جیہڑے ڈاکٹر کجھ دار، او آہدا اتھاں ہی نا۔ او ہیا میا ہاں نا بندے کول۔ ہاں، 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 ہاں۔ آ کے نا جد او ستا راتی ساڈی جے بلے ہو جے کیا نذر حسین ہے، او بہن دے جیہڑے کپڑے لتے او سارے ٹنگ لا رہے، لا کے ستا۔ اٹھیا لے پیر۔ پتہ تے ہا بھلے۔ بس اوہنوں کون دسے بھئی فلانا لے گئے۔ او دسو بھئی کہ میں اتھے سارے لگ گئے۔ ساڈے چک تے ہک کے جودھا رام ہندو ہا، ہک اوہدا پوترا موٹو مایا کیا اس نے۔ موٹا کر۔ انہاں جی پڑھ لیا کلمہ، ایہہ او رہ گئے۔ اچھا۔ پڑھیا ہی اتوں تو جو وچوں تو آکھن ونجاں، ونجن دی واہ کائے دوجے لگ گئے تے رہ گئے۔ او ٹر گیا ہویا، کھیڈا چھوہراں دی کھیڈ۔ نماز پڑھدا، گوشت گاوے مجھ کھاندا، او پکا مسلمان ہویا بندہ اپنی جان۔ جودھا وچوں تکرار۔ میں اج تائیں جی کھادا نہیں، مت میں کوئی تکلیف دی، گوشت کٹے لا، باقی دار سے کھاوا۔ پچھلے انہاں کائی رپورٹ کیتی بہن جدے فوجی گڈی آ گئی انہاں نے۔ جودھا تاں بیٹھا، جودھے آکھیا تاں چھوہر دی کائی کھیڈ آئی تے کھیڈن گئے، چل چٹ۔ ویکھو سبب۔ انہاں آکھیا اسیں پچھوں نہیں پھر سکدے، تینوں لے کے چلے۔ بھاویں او سڑک نال ویندے وے، او کھیڈ چھری کر سڑک تے چڑھ گئی تے او چھوہر وچ آ۔ او لگا میرا پتر، انہیں سڈیا ہویا آ جا۔ بہن چو سڈیا جو لے گیا۔ پیو پتر ویندے۔ لے گیا نا۔ لے گیا۔ اس ویلے دے جیہڑے حالات آن تے اج کل دے حالات وچ کے فرق نظر آندا تہانوں؟ اج کل تے اوہدے حالات ہی بس سینکڑے سالاں دے فرق ہی۔ اتھے اس ویلے خیر دریا ہا، بندے ہن، ضلع تو کیہڑا پوندا اے، دریا سندھ توں پار دے، او کشتی نال چھڈاں گے، دریا سندھ 14 میل چوڑا جی بندا اے۔ عام طور۔ ڈیرہ اسماعیل خان دے؟ جی؟ ڈیرہ اسماعیل خان؟ سندھ۔ سندھ، اچھا، اچھا، اچھا۔ پار تے اروار دے۔ راجستھان؟ ہاں، ہاں، ڈیرہ غازی خان پر رہ ویندے، ایہہ توں لگ ویندے۔ اچھا، اچھا۔ ایہہ جی، اتھوں دے نا ساڈے کول آئے ہن بندے۔ ترائے بندے۔ ہک انہاں دا پتر، ہک دو میاں بیوی۔ 3.25 روپیے تنخواہ۔ ساڈی ڈیرے تے بابا، اس وقت مثال نہیں نا، باہر کھال ٹاہلی آئی، اوہدے آئی، او اتھے ٹین لے گئے، اسے آٹا رکھ۔ پراں ڈیرہ ہا، اتھوں ہوراں پکا لے آؤ تے روٹی۔ ہک چھوہر آندے جو چھوٹا جے دو میاں بیوی۔ راہندے تاں باہر۔ 3.25 روپے تنخواہ۔ ہاں، ہاں۔ اج کتھائیں 3.25 روپے دی کاشے، 10 روپے، گھٹ توں گھٹ ساڈے کول اس ریٹ سکے ہی لا دو تے کوئی نہیں۔ بال 10 روپے دی دو بچے لے۔ اتنا فرق ہے، تو دس کتھے۔ امن امان۔ ہاں، امن ہے۔ امن امان یقین کرو، پکا ہے۔ ہندوآں ساڈے نال ہک ہتھ آ کے ویکھ لیا۔ او آ نا، انہاں دا او بھئی چوہدری، مینوں نہ آوے سی۔ ساڈے بیلی نا، ایہہ جیہڑی حد پئے گئی نا، تے انہاں دا وزیر اعظم آ ہک شاستری بہن چود۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شیر بہادر شاستری۔ او شاستری وزیر اعظم ہے۔ شاستری صاحب جی انہاں ماریا نعرہ اللہ اکبر۔ تے فوج ہندوآں دی لگ گئی اپنے گھر۔ گھر۔ اس طرح نے نا چھاؤنی۔ چھاؤنی۔ پھر اپنا گھر لا کے چھاؤنی چ کوئی۔ او جی لال بہادر شاستری ہا، انہاں دا بنیا۔ فوج تے ہے کائی نہ، کے کرے؟ ویکھو، بھئی جو روسی آ، ایہہ شاستری والے اس کو۔ میری جان چھوڑو۔ اس ویلے ایہہ جیہڑی شے لیندے، او دین لہا پیندا جو۔ مسلمان اچ وی سیاݨا کوئی نہ، جو اس نوں آکھے، اے راہ سنا دی سن دی، تے کشمیر آ ویندا۔ دلی تائیں ساڈی حد پرانی پنجاب ساڈے وچ ہے۔ او تے ٹرکے پیا، او تے ٹرکے نال کے کریا، جیہڑی فوج نوں لبھدی کوئی نہ۔ لال بہادر شاستری دے ناں چھوٹے کردا۔ اللہ تعالیٰ تہانوں سکھی رکھے۔